آہ تہاڈیاں رپورٹاں، ایہہ آہ جیہڑی رپورٹ کرائی اے۔ میں نا جیہڑا کٹیا نا، مینوں ساہ چڑھ گیا تے ہن نا اماں جی کہندے کہ لیا میں، ہن میری واری اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ اور مستریاں نے نا راتیں دیوار تے ساری کر دتی سیگی۔ اور ایہہ جگہ تے نا اوہناں نے کل لگا تا سی، شاپر نہ اڈے نا، کیونکہ ایہہ جیہڑا سیمنٹ لایا نا دیوار نوں، دیوار جوڑی اے، تے اوہ سارا سیمنٹ اگر بارش آئی نا تے سارا کھر جانا وا۔ تے اس کر کے اوہناں نے کہیا کہ بارش توں بچت کرن واسطے نا شاپر پا تا وا۔ تے صبح جدوں دھپ نکلو گی نا تے اودوں شاپر لاہ دیو تاکہ خشک ہو جائے، دیوار جیہڑی نا خشک ہو جائے۔ اماں جی نا ہن چادر لے کے، تہانوں پتہ کہ تیار ہو کے بیٹھے آ تے اماں جی ہن چلے آ شوگر چیک کراؤن واسطے، کیونکہ جیہڑی دوائی اماں جی استعمال کردے آ نا ڈاکٹر دے کولوں، اوہ آرام نئیں آ رہیا ہیگا۔ تے ڈاکٹر نے کہیا کہ نا شوگر اک واری لازمی چیک کروا کے نا تے مینوں چیک کراؤ۔ تے ہن ایہہ شوگر جیہڑی چیک کروان جاندے آ تے دیکھدے آں کہ شوگر اماں جی نوں کنی کو اے۔ اماں جی نا شوگر دی نا ٹیسٹ کروا کے تے گھر آ گئے آ تے ہن تھوڑی دیر تک کہہ رہے کہ 45 منٹ بعد جیہڑا نا شوگر the test جیہڑا دوبارہ وی رزلٹ جیہڑا نا اوہ لین آ جاؤ۔ ایہدے اپر چلھا نا، چلھا ٹٹ جانا، اگے ٹوٹ سارا ہویا پیا۔ مستریاں نے جی گل کیتی سی کہ نا جیہڑی دیوار نوں نا شام دے ٹائم نا تسیں پانی لگانا لازمی۔ تے ہن بالٹی جیہڑی اسیں رل کے رکھ لئی اے، تے اوہناں نوں پانی میں لگانی آں تاکہ دیوار جیہڑی مضبوط ہو جائے گی۔ ایہہ بلب جیہڑا نا کچن باہرلی سائیڈ تے نا، کچن چھپرے دے باہرلی سائیڈ تے لگا ہویا سی۔ جدوں دیوار بنائی اے نا تے فیر اٹ دے نال ایداں ای چپکیا ہویا سی۔ ہن ایہنوں نا وکھرا کر کے نا تے ایہنوں لگاواں گی۔ لو جی، ایہہ کولی جیہی وی ایہدی علیحدہ ہو گئی۔ ایہہ کھل جاندا، چلو۔ دیوار جدوں گرائی سی نا، ایداں ای اٹ دے وچ لگا ہویا تے ایداں ای نکل آیا اٹ۔ فیر ہن آہ جیہڑا نا ایہنوں وکھرا کراں گے، کل بڑی مضبوطی نال لگا ہویا۔ لو جی، اٹ نال تے ایہنوں وکھرا کر لیا وا تے ہن سٹینڈ جیہڑا نا ایتھے لا کے نا، لگے ہتھ لا کے تے نال ای لائٹ لا داں گے۔ پر ایہدی جیہڑی تار اے نا، اوہ ہلے صحیح کرن والی اے۔ ایہہ دیکھو کداں لٹکی پئی اے۔ ایہنوں ہن صحیح کر، ایہنوں اپر کندھ تے کراں گے، فیر ایتھے سٹینڈ لا کے تے بلب لا داں گے۔ فیر ایتھے جیہڑا سوئچ نا، کدھر گیا؟ آہی سوئچ، مینوں بھل گیا۔ ایہدے نال نا لگانا وا، جلائی دا ہوندا لائٹ۔ ماشاءاللہ جی، اک چیز تے لگا لئی اے، ہن ایہدے اتے نا جالی جیہڑی اوہ رہ گئی لگان والی۔ آہ دیکھو جی، ساڈے نا ایتھے جیہڑی موٹر دے کول اے زمین جیہڑی اے، ایتھے نا دوبارہ فیر زمین تھلے بیٹھنی شروع ہو گئی اے۔ جے ہور اک واری بارش پئی نا تے ٹویا پے جانا۔ ہن اسیں ایہی سوچیا، میں تے اماں جی نا، دیکھو ایہہ ہلدی پئی اے۔ میں تے ہن اماں جی نا چنگے طریقے نال اٹ نال کٹ کے نا تے فیر اس توں بعد ایہدے اتے نا اٹاں کندھ دے اتے جیہڑیاں پئیاں اوہ چک کے تے ایتھے جوڑ داں گے، تاکہ تھوڑی بہت جیہڑی بچت ہو جاوے تے نالے مٹی ہور لیا کے ایتھے پائیے، تاکہ نا، کیونکہ نیویں ہو گئی نا تھاں، مٹی پا کے فیر اٹاں رکھاں گے۔ میں نا جدوں کٹیا نا، مینوں ساہ چڑھ گیا۔ تے ہن نا اماں جی کہندے کہ لیا میں، ہن میری واری اے، تے ہن اماں جی نا کٹن گے۔ اماں جی، تہاڈے کول کٹ ہو جاؤ گا؟ بس ہو گئی۔ اماں جی، تہاڈے کول چکیا نئیں جاندا، تسی کیوں، تہاڈی عمر زیادہ ہو گئی۔ الحمدللہ جی، مٹی جیہڑی نا زمین والی، اوہ وی کٹ لئی۔ فیر اتے مٹی ہور پا کے وی اچھے طریقے نال کٹ کے سیٹ کر دتی اے۔ تے ہن نا جیہڑے آہ اٹاں تے روڑے نیں، ایہہ جوڑ کے اپر تے سیمنٹ لا داں گے تاکہ جیہڑی مضبوطی ہو جائے گی۔ تے ہن جداں جداں میں اٹ نا لا کے اماں جی نوں دتی جانی، اماں جی اوتھے رکھ دین گے نا، فیر اکٹھے رل کے جوڑاں گے۔ سب توں زیادہ جیہڑی ساڈی پریشانی بن رہی سی نا کہ ساڈا جیہڑا پمپ دا بورڈ اے نا، اوہ خراب نہ ہو جاوے، بیٹھ نہ جاوے، تے فیر ایہہ مشکل بہت بننی سیگی۔ اس لئی ہن نا جنی سیفٹی اسی کراں گے نا، تاکہ ساڈا اونی جیہڑی پریشانی گھٹ ہوئے گی۔ لو جی، اینیاں اٹاں جیہڑیاں نا میں لگا دتیاں وا، تے ہن اماں جی نا، اماں جی ہور ہیگے روڑے اٹاں؟ صحیح، اماں جی نا اٹاں تے روڑے ہور لے کے آ رہے آ تے تاکہ نا ہور دوبارہ جوڑ دئیے، کیونکہ اوتھے پورے نئیں آئے سیگے۔ آہ ہن اماں جی اکٹھے کر کے لے کے آئے آ۔ الحمدللہ جی، اینی سائیڈ تے جیہڑی نا اٹاں لگا دتیاں تے ہن سیمنٹ جیہڑا تیار کر رہے نیں، اپر نا سیمنٹ لاواں گے تاکہ اچھے طریقے وی بارش دا پانی پونی نئیں جائے۔ سیمنٹ نا کل لیاندا سی دیوار بنان واسطے، تے وچ نا تھوڑا جیہا بچ گیا سی، تے ہن نا استعمال کرن گھر دی جگہ تے استعمال چ آ جائے۔ سیمنٹ جیہڑا میں کڑاہی چ پا کے نا مکس کر کے رکھ دتا وا تھوڑی دیر۔ اونی دیر نا نہ، ایں کر چھڈ کے لگا۔ دیر آلی چھڈ کے لگے۔ ہن پا داں؟ ہاں۔ پکی گل اے؟ چل، چل۔ تسی راضی ہو گئے؟ اماں راضی ہو گئے نا؟ میں کہیا پورا جہان راضی ہو گیا۔ کلونجی تے گھڑے نا دھوتے سی تے جدوں کل بارش آئی نا تے فیر ساری کلونجی گندی ہو گئی اے۔ گھڑے دھوتے جاندے آ پر کلونجی گندی ہو جاندی اے۔ رنگیلی جیہڑی نا ساڈی 2 دن ہو گئے خراب ہوئی اے تے ایتھے ای رکھی ہوئی، کدے کندھ نال کھڑی کر دئی دی، کدے ایتھے کھڑی کر دئی دی۔ تے کدے نا بارش چ نہاندی رہندی اے، بارش چ کھڑی کر دئی دی اے۔ ایہدا وچاری دا ایداں دا ای حال ہویا پیا وا۔ اونی دیر نا ہور تھوڑا مکس ہو لوے تے اونی دیر دے وچ میں نا اپنی جیہڑی کڑونجی اے نا، ایہہ دھو لینی اے۔ اماں جی، اوتھے رکھنی اے جتھے اگے پئی سی کہ ایتھے رکھیے؟ اچھا، ٹھیک۔ ہن جی چلو چلدے آں کہ سیمنٹ جیہڑا نا تیار ہو گیا، سیمنٹ لگانا شروع کر دئیے۔ الحمدللہ جی، اوتھے نا اینا کو سیمنٹ جیہڑا لگ گیا وا تے ہن تھوڑا رہ گئی سی جگہ تے ختم ہو گیا سی۔ ہن دوبارہ جیہڑا نا اماں جی مکس کرن ڈئے آ، فیر ایہنوں سیمنٹ بنا کے نا تے تھوڑے ایہنے حصے دے وچ لگا کے ایہناں نوں پلستر کر داں گے، جیویں پلستر ہوندا ٹھیک کر کے۔ دوسرا نا، الحمدللہ جی، جیہڑا کم نا اوہ تے میں ختم کر لیا، پر ساہ چڑھ گیا سی۔ میں کہیا نال ہی نا چارپائیاں ڈاہ لئیے، فیر ہی بیٹھ کے نا ساہ لواں گے تے نالے پانی شانی پیواں گے۔ تے پانی نوں بڑی پیاس لگی ہوئی، کیونکہ گرمی ہے نا، تے اینی کم کرو نا تے بڑی پیاس لگدی ہے پانی دی۔ عمران وی آنے والے آ تے نا نالے نا شوگر the test کروا کے دتا ہویا سی تے ہن اوہ جدوں آن گے نا عمران تے اودوں لے کے آن گے، اودوں پتہ چلے گا کہ اماں جی شوگر ہیگی آ یا نہیں ہیگی یا کنی ہے، تے کیونکہ اماں جی نوں کس وجہ توں الرجی ہیگی ہے، ایہہ وی پتہ چل جائے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اماں جی، جیہڑا سیمنٹ بچے میں کہنی اوہ وی لا لئیے۔ لا لو۔ عمران آندا تے اوہنوں آہنا لا لوے سیمنٹ۔ اسی نا ہن تھک گئے سی تے نا اماں جی کہہ رہے کہ نا عمران آئے گا نا تے باقی جیہڑا رہ گیا نا سیمنٹ تے عمران لگا دین گے، تاکہ فیر نا کم جیہڑا تہاڈیاں رپورٹاں، ایہہ آہ جیہڑی رپورٹ کرائی ہے خالی پیٹ؟ ہاں، تے آہ کھانا کھا کے کروائی سی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ لیکن ایہہ دسدے پئے کہ 155 توں 115 تک ہوندی تے 116 ہے، یعنی کہ ایہہ رپورٹ وی ٹھیک ہے، شوگر نہیں ہے تہانوں۔ تے ایہہ 70 توں 140 تک ہونی چاہیدی ہے، تے ایہہ 133 توں، 133 ہے، یعنی کہ ایہہ وی ٹھیک ہے۔ ہیں؟ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ اللہ دا شکر ہے، شوگر تے نہیں، لیکن رپورٹاں جی اسی دوویں کروا لئیاں، یعنی کہ دو رپورٹاں اسی کروا لئیاں۔ سانوں کسے نے کہیا سی کہ رپورٹاں شوگر دی، ہاں، شوگر دی رپورٹ کرواؤ تے ہو سکدا ہے شوگر دی وجہ توں الرجی ہووے۔ دونوں رپورٹاں کروا رہے آں، مگر سمجھ نہیں لگ رہی کہ ایہہ الرجی کس وجہ توں ہے۔ دوائیاں وی کھا رہے آں اینیاں، اماں نوں لے کے دے رہے آں، بڑی پریشانی بنی پئی ہے۔ اماں جی وچارے رات نوں اکثر روندے نیں، جیہڑی بڑی تکلیف دہ ہے، تکلیف ہوندی ہیگی، کیونکہ جدوں بندہ رات نوں سکون نال نیند نال نہ سو رہیا ہووے۔ رات نوں میں ساری رات لوسنی آں، مینوں بڑی خرک ہوندی ہے تے بڑی، میں تے ساری رات رونی آں، سارے پتہ ہی نہیں لگدا۔ جیہڑی ہن دوائی اماں جی اس بندے لکھ کے دتی نا ڈاکٹر نے، جیہڑی آپاں پچھلی واری چیک کروایا، اوہ ہن دوائی تہانوں لیا کے دینا ہے، ہفتے کو دی لے آؤنے آں۔ اوہنے 15 دن دی لکھی تے لیکن آپاں ہفتے کو دی لے آؤنے آں۔ تے اوہدے نال کھاؤ گے، اللہ کرے گا انشاءاللہ فرق ہو۔ ایہہ وی لکھ لکھ شکر ادا کردے آں کہ اماں جی نوں نا شوگر نہیں ہیگی۔ تے اماں جی لیندے آں فیر دوائی تہاڈی کوئی بدل کے، تے شاید اللہ پاک شفا دے گے انشاءاللہ ضرور۔ اور شوگر پتہ کیوں نہیں ہیگی اماں جی نوں؟ تے پہلے ہیگی سی تھوڑی بہت، تے فیر اماں جی نے کالے بھجے ہوئے چنے جیہڑے نا اماں جی اوہ نہیں چھڈدے ہیگے، روز کھاندے آ۔ ددھ دے وچ پا کے پاؤڈر بنا کے رکھ لیندے چنیاں دا تے ددھ نال کھاندے آ۔ تے ایہہ ہے کہ اوہناں نال شوگر اماں جی دے بالکل ٹھیک ہو گئی۔ اور نالے میرے سارے بھین بھائیاں نے نا دعا کرنی ہے کہ اللہ پاک نا اماں جی نوں نا صحت یاب کرے، جو وی الرجی ہے نا اللہ پاک ختم کر دے۔ نالے اماں جی نوں الرجی ہیگی ہے تقریباً 10 کو سال ہو گئے، 10 سال توں پرانی سمجھو کہ الرجی ہے۔ تے دوائیاں لے لے تھک گئے آ ہر جگہ تے، ہر شہر چ جا کے، پر آرام نہیں آ رہیا۔ واہ جی واہ مقدس، ایہہ چنگا کیتا ویسے۔ ہیں؟ تے آہ مصالحہ پہ چھڈ دتا؟ ایہہ مصالحہ بچ گیا سی، ایہہ ہن ایس جگہ تے لگا دیا۔ اچھا۔ تھک گئی سی، اس کر میں سی کہیا کہ تسی آؤ گے تاں فیر باقی جیہڑا رہ گیا نا، تسی مصالحہ لا کے تے ختم کم ہو جائے۔ چلو، اللہ خیر کرے گا، میں لا دینا۔ لو جی، ہن جیہڑا کم بچیا ہویا نا، عمران کرن گے۔ تے اس دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔